بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے۔ درود و سلام امام الحرمین ساقی کوثر شاف محشر میرے اور تسا سارے دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ ساڑی طرفوں بے حد و حساب درود و سلام دیاں بارشاں دا نزول فرما۔ ساؤنڈ والے بھائی سادہ ہی چلاؤ پہلے، ٹھیک سے، شکریہ۔ میرے تو قبل جماعت دے عظیم خطیب مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی بڑا ہی خوبصورت بیان فرما رہے سی۔ میرے تو بعد تسی احباب دیکھ رہے ہو اسٹیج دی زینت میرے بڑے ہی پیارے بھائی خطیب پاکستان واضح خوشان قاری القرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے۔ جلد ہی قاری صاحب دا بیان شروع ہو جائے گا اور تھوڑے ہی وقت تو بعد خطیب عرب و عجم حضرت مولانا شیخ عبد المنان راسک صاحب حافظہ اللہ تعالی بھی تشریف لیان والے نے۔ میری دعا ہے اللہ تعالیٰ علماء دیاں حفاظتاں فرمائے، اللہ قرآن و سنت نو بیان کر کے سن سنا کے اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے حقوق والدین دے حوالے دے نال چند ایک گزارشات میں تسا احباب دے سامنے عرض کر کے اجازت چاہاں گا۔ نبی علیہ السلام دی حدیث ہے، آپ نے فرمایا کہ تینہ بندیاں نو اللہ قیامت دے دن گناہاں تو پاک نہیں کرن گے۔ وہ تین بندے کیڑے نے؟ سب تو پہلے آپ نے فرمایا والدین دا نافرمان، دوسرے نمبر تے آپ نے فرمایا جڑا مرد عورتاں دی مشاہبت اختیار کرد ہے، تیسرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا دجوس بندہ جڑا بے حیائی نو پسند کردا ہے، اللہ اینا تینہ بندیاں نو قیامت دے دن گناہاں تو پاک ہی نہیں کرن گے۔ اللہ سانو ساریاں نو اے تینہ عیباں کولوں بچا کے رکھے۔ والدین دی فرما برداری اللہ دے قرآن اندر موجود ہے، نبی علیہ السلام دے فرامین دے اندر موجود ہے، اور نبی علیہ السلام دی صحیح حدیث عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے، یہ روایت سلسلہ احادیث صحیحہ دی۔ نبی علیہ السلام نے فرمایا کہ والدین دی رضا دے اندر اللہ دی رضا ہے، جدے والدین او دے تے راضی نے او دے نال اللہ بھی راضی ہے، جدے نال والدین ناراض نے او دے نال آسمان والا رب بھی ناراض ہے۔ والدین دی رضا دے اندر اللہ دی رضا، ناراضگی دے اندر اللہ دی ناراضگی۔ اور نبی علیہ السلام نے فرمایا تیرے والدین تیرے واسطے جنت بھی نے تے جہنم بھی نے۔ صحابہ پوچھ دینے حضور جنت کیویں تے جہنم کیویں؟ آپ نے فرمایا اگر اینا دی تابعہ داری کرو گے تے اللہ اپنی جنت داخل فرمائے گا، اگر والدین دی نافرمانی کرو گے
تے اللہ ماپیاں دی نافرمانی دی وجہ تو انو دوزخ دے اندر داخل فرمائے گا۔ اس واسطے والدین دی تابعہ داری کرن دے نال اللہ دی جنت دا حصول ملے گا۔ اللہ سانو نصیب فرمائے۔ سنن ابی داؤد دی حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا من لم یشکر الناس لم یشکر اللہ، جڑا لوگاں دا قدردان نہیں او اللہ دا بھی قدردان نہیں، یعنی جڑا لوگاں دا شکریہ ادا نہیں کردا او اللہ دا بھی شکریہ ادا نہیں کردا۔ عام مسلمان ساڈے تے نیکی کرے او دا بھی شکریہ ادا کرنا چاہیے۔ تے جے والدین ہون کہ جس ماں نے پیڑ تو لے کے جنم دین تک پھر بعد تک ساڑیاں خدمتاں کیتیاں نے، سنبھالے ہے، پالے ہے، جوان کیتا ہے، جس باپ نے محنتاں مزدوریاں کر کے سانو پروان چڑھایا ہے، انہاں دا بندہ پھر کیوں نہ شکریہ ادا کرے۔ اگر عام مسلمان دا شکریہ ادا کرن دا درس میرے مصطفیٰ نے دیتا ہے، والدین تے پھر بالاولا ضروری نے۔ اللہ جنہ دے والدین حیات نے اپنے والدین دے فرما بردار بنا دے۔ اللہ جنہ دے والدین چلے گئے، فوت ہو گئے، دوواں چو ایک فوت ہو گیا یا دونوں فوت ہو گئے، اللہ کروٹ کروٹ انہاں دے درجات نو بلند فرما دے۔ آؤ میں چند ایک گزارشات بڑے اختصار دے نال عرض کر کے اجازت چاہاں گا۔ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اپنی وحدانیت دا، ربوبیت دا اعلان کرن تو بعد، اپنی جناب بندگی دا درس دین تو بعد اللہ ذوالجلال نے اس بات نو بیان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ تیرے رب نے فیصلہ کر دیتا ہے۔ اللہ فرماندے نے عبادت میری کرے آجے، میرے نال شرک نہ کرے آجے، میرے نال کسے نو شریک نہ ٹھہرایا جے، اور اگے فرمایا اپنے والدین دے نال حسن سلوک نال پیش آیا جے، اپنے والدین دے نال نیکی کرے آجے، اپنے ماپیاں دی قدر کرے آجے۔ اے دوویں زندہ نے یا دوواں جو ایک زندہ ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے انہاں دے سامنے اپنے بازو چکا دینے نے، انہاں دی اونج خدمت کرنی ہے۔ انسان جیویں تو بچپن دے اندر چھوٹا جیا سی، تیرے والدین تیرے نال شفقت تے محبت کر دے رہے، آج اے وڈیرے ہو گئے نے، آج انہاں نو تیرے پیار تے محبت دیاں ضرورتاں نے۔ فلا تقل لہما اف، اپنے ماپیاں نو اف بھی نہیں کہنا۔ اف عربی دی اندر کہندے نے اے ناخن 2-4 دن 5-7 دن نو نہ کٹو، اے تھوڑا جہا نو ود جاندا ہے تے اے دے نیچے جڑی میل کچیل جمع ہو جاندی ہے نا، اینو عربی دے اندر کہندے نے اف۔ تے میں تے اف تو مراد یہی سمجھی ہے کہ اللہ ذوالجلال سانو درس اے دے رہے نے، اے میرے بندیو تواڈے دل دی اندر تیرے باپ تے تیری والدہ دے متعلق میں رب اینی کو بھی میل گوارا نہیں کراں گا، اینی کو میل بھی میں رب تیرے دل دی اندر ماپیاں دے متعلق پسند نہیں کراں گا۔ اپنے ماپیاں نو چڑکنا، انہاں نو گال مندہ کرنا تے دور دی گالے، انہاں دے گال پینا تے دور دی گالے۔ اللہ ذوالجلال ماپیاں دے متعلق اینی کو میل بھی دل دی اندر برداشت نہیں کر دے۔ اس واسطے فرمایا اپنے ماپیاں دے نال چنگا سلوک کرنا ہے، اپنے ماپیاں دی فرما برداری کرنی ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کیتا گیا، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے، یہ روایت بخاری مسلم دے اندر ہے۔ اللہ دے پاک پیغمبر اسلام نو سوال ہویا ہے اللہ دے نبی جی دسو سب تو افضل عمل کیڑا ہے؟ میرے آقا فرماندے نے نماز نو اول وقت تے ادا کرو۔ حضور نماز تو بعد افضل عمل کیڑا ہے؟ نبی علیہ السلام فرماندے نے اپنے والدین دی فرما برداری کریا کرو۔ اللہ دے نبی جی تیسرے نمبر تے افضل عمل کیڑا ہے؟ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دے رستے دے اندر جہاد کرنا، جہاد فی سبیل اللہ۔ پھر تیسرے نمبر
دے افضل عمل حضرت ابی جاہم رضی اللہ تعالی عنہ جامع ترمذی دی روایت ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے در دولت تے تشریف لے آئے نے آ کے نبی علیہ السلام نو آندے نے حضور میں جہاد تے جانا چاہنا وا میں تواڈے کولوں اجازت لین واسطے آیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آپ فرماندے نے ابی جاہم جی جی اللہ دے نبی جی آپ فرماندے نے کیا تیرے ماپے حیات نے جی جی اللہ دے رسول جی میرے والدین حیات نے ہے بھی عمر دے آخری حصے دے اندر نے نبی علیہ السلام فرماندے نے پیاریا جا جا کے اپنے ماپیاں دی تابعداری کر اپنے ماپیاں دی خدمت کر اللہ تینوں جہاد دا ثواب عطا فرما دیں گے ایک اور میرے مصطفیٰ دے کول آیا ہے اللہ دے نبی جی میرے کولو گناہ بڑا بڑا ہو گیا ہے دسو میرے گناہ نو رب کیویں معاف فرمائے گا میرے آقا فرماندے نے کیا تیری والدہ حیات ہے اللہ دے نبی جی میری والدہ تے حیات نہیں میرے پاک پیغمبر اسلام فرماندے نے کیا تیری خالہ ہے وے جی جی اللہ دے نبی جی میری خالہ تے زندہ وے نبی علیہ السلام فرماندے نے جا جا کے اپنی خالہ دی تابعداری کر اپنی خالہ دی فرما برداری کر اللہ تیرے ہون والے گناہ نو معاف فرما دیں گے میرے ویریو قاسم پورے دیو باسیو شاہ کوڑ تو آن والا مہمان رب دا واسطہ دے کے ایک گل پوچھنی چاہتا ہے اگر ماں تو بعد خالہ دی خدمت کریے رب بڑے تو بڑے گناہ معاف کر دیندا ہے اگر سکی والدہ دی خدمت کرے گا اگر سکی ماں دی تابعداری کرے گا اگر اپنی سکی ماں دے آنکھیں لگے گا اگر سکی ماں دے کہنے کار ہوے گا پھر اللہ ساڈے گناہ کیوں نہیں معاف کرے گا نبی علیہ السلام فرماندے نے اپنے باپ دے دنیا تے چلے جان تو بعد اپنے باپ دے یاراں دا بھی حیا کریا کرو اپنے باپ دے دوستاں دا بھی حیا کریا کرو اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ مدینے تو مکے عمرے دا سفر لے کے جا رہے نے عمرے دی غرض دے نال مکے دا سفر ہو رہا ہے رستے دے اندر چل دیاں نبی پاک دے پروانے نے ایک ضعیف العمر بزرگ نو ویکھیا ہے اپنی سواری تو نیچے اتر آئے سواری تو نیچے اتر کے اپنی پگ اس بابا جی دے سر تے رکھ دیتی ہے اپنی سواری اس بزرگ نو پیش کر دیتی ہے کھجوراں بھی ستو بھی دیتے نے خیر لیکس لیک ہون تو بعد اپنا سفر شروع کر دیتا ہے نال دے ساتھی آندے نے نبی دے صحابیاں اگر اے بابا جی نو ستو پانی کھجوراں دے دیندے بابا جی نے راضی ہو جانا سی تسی اپنی قیمتی سواری بھی دے جا رہے ہو اپنی پگ بھی بابا جی دے سر تے رکھ دیتی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اکھاں چو آنسو آ جاندے نے آندے نے سوال کرن والے اے بابا کو عام بابا نہیں اے بابا جی میرے باپ عمر دا دوست ہے اور نبی علیہ السلام دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر اسلام نے فرمایا ہے اپنے باپ تو بعد اپنے باپ دے یاراں دا بھی خیال کریا کرو اپنے باپ دے دوستاں دا بھی احترام کریا کرو اور ایک روایت اندر اے بھی موجود ہے بہقی دی روایت ہے نبی علیہ السلام نے فرمایا اگر چاہندے ہو تیرے باپ دی قبر اللہ تعالیٰ ٹھنڈی کر دے تواڈے باپ دی قبر اللہ تعالیٰ روشن فرما دے قبر دی زندگی اللہ بہتر فرما دے اپنے باپ تے دنیا تے جان تو بعد اپنے باپ دے دوستاں دے نال بھی چنگا سلوک کریا جے اپنے باپ دے دوستاں دا بھی ادب احترام فرمایا جے اللہ دے پاک پیغمبر دے قرآن نازل ہو رہے ہیں اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا نبی علیہ السلام آپ آرام فرما رہے نے میرے پیغمبر خواب دے اندر اللہ دی جنت چ گئے نے اور نبی دا خواب ساڈا یقین ساڈی دعوت مسلک پیغام ایوے ساڈے نبی دا خواب اللہ دی وہی ہوندا ہے نبی دا خواب سچا ہوندا ہے میرے مصطفیٰ علیہ السلام
خواب دے اندر اللہ دی جنت چ گئے نے. نبی علیہ السلام نے کی ویکھیا؟ جنت دے اندر قرآن پڑھن دی آواز آ رہی ہے. نبی علیہ السلام نے دن چڑھیا نا اپنے صحابہ نو دسیا، صحابہ جنت دے اندر حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ دے قرآن پڑھن دی آواز میں سنی. صحابہ نے آپس دے اندر تجسس کیتا ہے، حضور نعمان حارثہ بن نعمان دے اندر کیڑی خوبی ہے کہ جس خوبی دی وجہ تو حارثہ قرآن زمین تے پڑھدا ہے، ایدیاں آوازاں اللہ دی جنت دے اندر سنائی دیندیاں نے. میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو اصل گل وے حارثہ اپنے ماپیاں دا بڑا ہی فرما بردار ہے، اپنے ماپیاں دا بڑا ہی تابعدار ہے، جدی وجہ تو قرآن زمین تے پڑھدا ہے. اللہ او دے قرآن پڑھن دیاں آوازاں اپنی جنت دے اندر سنائی دیندے نے. ماں باپ دی تابعداری دے نال اللہ بڑیاں عزتاں عطا فرماندے نے، اللہ بڑیاں عظمتاں عطا فرماندے نے. اور نبی علیہ السلام دی حدیث سلسلہ احادیث صحیحہ دے اندر میرے پاک پیغمبر اسلام فرماندے نے البرکۃ علی اکابرکم، آپ فرماندے نے تواڈے گھر دے اندر برکتاں تواڈے وڈیاں دی وجہ تو، تیرے بڈھے باپ دی وجہ تو، تیری وڈیری امی دی وجہ تو، تیرے بڈھے دادے تے دادی دی وجہ تو تیرے گھر دے اندر اللہ نے برکتاں پائیاں نے. اللہ نے تیرے معاملات دے اندر آسانیاں پیدا فرما دتیاں نے. گھر دے اندر برکتاں وڈیاں دی وجہ تو. اور اللہ دے پاک پیغمبر اسلام نے فرمایا ہے، میرے آقا فرماندے نے جیڑا اسلام تے بڈھا ہو جاندا ہے، جدے سر دے وال جسم دے وال اسلام تے سفید ہو جاندے نے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے عمر 60 سال دی ہو جاندی ہے، اللہ ایدا بڑا ہی حیا کر دے نے، اللہ ایدا بڑا ہی احترام کر دے نے. میرے آقا فرماندے نے اگر اسلام تے کوئی مرد یا عورت وڈیرا ہو گیا ہے، عمر 70 سال ہو گئی ہے، اللہ فرماندے نے میرے محبوب نبی جی میں اپنے اس بندے یا بندی نو عذاب کراں، میں رب نو اونجی شرم آندی ہے جدے سر دے جسم دے وال اسلام تے سفید ہو گئے نے. اور نبی علیہ السلام فرماندے نے تیرا باپ یا تیری والدہ اپنے ہاتھ چک لینے، اللہ ماپیاں دے ہاتھ اولاد دے حق دے اندر چکے گئے کدی رد نہیں کردا. اللہ انہاں دی دعا ضرور قبول کر لیندے نے. حضرت اویس کرنی دا نام تسا سنے ہیں، حضرت اویس کرنی نے رحمت اللہ علیہ میرے مصطفیٰ نو ویکھیا نہیں، نبی پاک نال ملاقات ہوئی نہیں، لیکن اپنی ماں دی تابعداری اور فرما برداری کر دے رہے، خدمت کر دے رہے. نبی علیہ السلام خوشخبری پشین گوئی دے کے گئے کہ ایک اویس کرنی کرن دے علاقے دا اگر تانوں مل جائے او دے کولوں دعا کروایا جے، مستجاب الدعوات. کیوں؟ اپنی والدہ دی بڑی خدمت کردا ہے، اپنی والدہ دی بڑی سیوا کردا ہے. اللہ نے اس خدمت دی وجہ تو اویس کرنی نو اے اعزاز دیتا ہے کہ اللہ کولوں جڑی بھی دعا کر دینے اللہ حضرت اویس کرنی دی دعا نو شرف قبولیت نال نواز دیندے نے. میرے عزیزو ماپیاں دیاں دعاواں لیا کرو، ماپیاں دی خدمت کریا کرو. اور اللہ دے پاک پیغمبر اسلام نے ایتھوں تک بیان فرمایا اگر والدین غیر مسلم بھی ہون پھر بھی انہاں دا ادب احترام پورا کرنا ہے. ہاں اگر او تانوں اسلام دے خلاف کوئی گل کہندے نے انہاں دی او گل نہ منو، ہے تے تواڈے ماپے نے نا، ہے تے او تواڈے والدین نے. فرمایا انہاں دا پورا احترام کرو، انہاں دا پورا ادب کرو. اور حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر اسلام دے کول تشریف لے آئیاں نے. اللہ دے نبی جی میری والدہ مینوں ملن واسطے آئی ہے مسلمان نہیں ہے کافرہ وے، اگر اجازت ہوئے میں اپنے گھر دا دروازہ کھول دیاں اپنی والدہ دی خدمت کر سکنی یا نہیں. میرے آقا فرماندے نے میں میری صحابیہ اپنی والدہ نو بٹھا اپنی والدہ دی خدمت کر. جدو تیری ماں تیرے کول رہ کے کچھ دیر تو بعد کچھ عرصے تو بعد واپس جائے اپنی ماں دی خدمت بھی کریں، تحفے تحائف دے کے اپنی والدہ نو رخصت کریں. اے میری صحابیہ اسماء پاویں او کافر ہے تے تیری والدہ نا، ہے تے تیری ماں ہے،
او دی خدمت دے اندر کوئی کمی نہ چھڈی میرے عزیز میرے پاک پیغمبر اسلام نے غیر مسلم ماپیاں دے نال وی چنگا سلوک کرن دا درس دیتا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر اسلام دی بڑی پیاری حدیث جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میری امت دے لوگو اللہ نے ماپیاں دی رضا دے اندر اپنی رضا نو شامل کر لیا ہے جدے تے او دے ماپے راضی نے او دے تے عرش والا رب بھی راضی ہے جدے تے ماپے ناراض نے او دے تے او دا رب بھی ناراض ہے اور ماپیاں دی خدمت کرن والیاں نے خدمت کرن دا حق ادا فرما دیتا ہے اگر تیری ماں زندہ ہے اگر تیرا ویریا باپ زندہ ہے تیرے گھر دے اندر اللہ دی رحمت دے دو دروازے کھلے نے ان رحمت دے دروازیاں تو فائدہ اٹھا ماپیاں دی خدمت کر کے اللہ دی رحمت دا مستحق بن جا اللہ دے کولوں جناب خوشنودی حاصل کر لیں اللہ دی رضا حاصل کر لیں اللہ پاک نو ماپیاں نو راضی کر کے جدوں اسی راضی کر لواں گے انشاءاللہ اللہ دے فضل و رحمت دے نال پیغمبر دی حدیث دے مطابق اسی اللہ دی جنت دے حقدار بن جاواں گے میرے مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وسلم خود ساری زندگی اپنے ماپیاں دیاں کمیاں محسوس کر دے رہنے باپ میرے پیغمبر دا آپ دی ولادت تو پہلے ہی دنیا تو چلا گیا ہے امی جان 6 سال دی عمر دے اندر چھڑ کے چلیاں گئیاں ساری زندگی نبی پاک نے ماپیاں دی کمی محسوس کی تھی ہے اور ایک روایت اندر میں پڑھے ہے ایک دفعہ اللہ دے پاک پیغمبر ایک سفر دے نے رستے دے اندر مقام ابوا تو گزرے نے نبی علیہ السلام نے اپنی امی جان دی قبر دے دعا کی تھی ہے دعا کر کے اللہ دے پاک پیغمبر فارغ ہوئے نے صحابہ بھی نال موجود نے میرے آقا کہندے ہونگے امی جان اج ویکھ تیرے حج تیرے بیٹے نو رب نے کنیاں عظمتاں عطا کر دتیاں نے اللہ نے تیرے بیٹے نو کنیاں شاناں عطا فرما دتیاں نے ختم نبوت دا تاج تیرے بیٹے دے سر تے رکھ دیتا ہے اور اے قسمت تے مقدر دیاں گلاں نے اللہ دے بلند مرتبے ویکھنے قسمت والے ماپیاں نو نصیب ہوندے نے اولاد نو اگر اللہ مقام و مرتبہ عطا فرما دے وے سونیو قسمت والے ماپے اے رونقاں ویکھ دے نے اور قسمت والیاں اولاداں نو اپنے ماپیاں دا اے وڈیر عمر دی اندر پیار اور محبت لینا نصیب ہوندا ہے اللہ جنہ دے والدین حیات نے تا دیر سایہ سرا تے رکھے جنہ دے ماپے دنیا تو چلے گئے نے اللہ کروٹ کروٹ انہاں دے درجات نو بلند فرما دے وے حضرت جناب سیدنا یوسف علیہ السلام گلاں ساریاں کھل جاندیاں نے بھرا آئے نے گلاں لین واسطے ایک واری دو واری حضرت جناب یوسف علیہ السلام نے جدوں بنیامین بھرا نو اپنے کول رکھ لیا ہے اے بھرا واپس آ جاندے نے حضرت جناب یعقوب علیہ السلام ایک خط اپنے بیٹے یوسف علیہ السلام وال لکھ دے نے اور او جدوں خط لکھ دے نے نا او دی تحریر اس طرح کرواندے نے اے مصر دے بادشاہ وا میں تے ایک دکھی باپ ہاں اگے میرا ایک پتر گم ہو گیا ہے او دی جدائی دے اندر رو رو کے میں اپنی اکھاں دی روشنائی ختم کر لئیے اے مصر دے بادشاہ وا میرا ایک خط پڑھی میری چٹھی نو اگر اور نہ کر دیویں کتے اینو ردی دی ٹوکری چ نہ سٹ دیویں تگڑے بندے ماڑیاں دے کدوں خط پڑھ دے نے مصر دے بادشاہ وا میرا خط پڑھ کے ضرور مینوں کوئی جواب دیویں تے خط پتہ کیویں لکھ دے نے آندے نے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان او چیری ابراہیم خلیل ربانا یہ جد مبارک میری تے لکھ دینے پڑھ بسم اللہ قلم اٹھاواں تے لکھاں سلام تو سانو اے شاہ ملک مصر دے والی تیرا یاد نہ نام آسانو تے پہلا یوسف دل بر جانی اکھاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا سانو خبر نہ گائی
روندیاں روندیاں اللہ دے نبی نے خط لگوایا ہے. خط جناب یوسف علیہ السلام دے کول گیا ہے. گلاں کھل گئیاں. اپنے باپ نو بھائیاں نو بلا لیا. میں تے سیرت دیاں کتاباں دے اندر پڑھیا الجمال وال کتاب سورت یوسف دی تفسیر تے مولانا صفی الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ نے جڑی لکھی ہے او دے اندر تحریر کر دینے. اس طرح کر کے جدوں باپ یعقوب مصر دے اندر پہنچے ہے اللہ دے نبی جناب یوسف علیہ السلام نے اپنے باپ نو دوروں ویکھیا ہے. اپنی نشست تو اٹھ پے نے اپنے باپ دا اگے بڑھ کے استقبال کیتا ہے. اپنے باپ نو ملے نے لے آ کے اپنی جگہ تے اپنے باپ یعقوب علیہ السلام نو بٹھایا. اللہ پتر نو اولاد نو جنہ مرضی اونچیاں کر دے وے جنیاں مرضی اللہ عزتاں عطا فرما دے وے پر سونےو ماپے ماپے ہی ہوندے نے. باپ دی عظمت دا مقابلہ نہیں ہو سکدا. باپ دے مقام دا مقابلہ نہیں ہو سکدا. حضرت یوسف علیہ السلام نے اپنے باپ دا احترام کر کے دسیا ہے رہندی دنیا تک آن والے لوگ اپنے والدین دا احترام کرے آجے. اللہ دے پیاریاں نے اپنے ماپیاں دا احترام کیتا اور سانو کرن دا درس دیتا ہے. آؤ میں آخری گل کراں تے گل مقاماں. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چاچے دے بیٹے حضرت جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے چاچا جان دے بیٹے نے. اور اے واقعہ امام مقدسی دی کتاب کتاب التوابین او دے اندر موجود ہے. اس واقعہ دے راوی کون نے؟ حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہ. حضرت حسن میرے مصطفیٰ دا نواسا اس واقعہ نو بیان کردا ہے. کہندے نے کہ میں اپنے باپ علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال اللہ دے گھر چلا جانا وا عمرہ ادا کرن واسطے گیا. ادھی رات دا وقت بیت اللہ دے زائرین سارے سو جاندے نے. میں تے میرا باپ مطاف دے اندر ایک جگہ تے بیٹھے ہیں تے ایک بندہ رو رو کے دعا کر رہا ہے اور دعا انج کر رہا ہے اللہ پتہ نہیں تو مینوں معاف کرنا یا نہیں کرنا. میں گناہ بڑا بڑا کر رہا ہے. اللہ پتہ نہیں تو مینوں معاف کرے گا یا نہیں کرے گا. اللہ تو بڑا ہی مہربان ہے. اگر مینوں معاف کر دے تے تیری مہربانی ہوئے گی. اس طرح الفاظ دے نال اے دعا کر رہے ہیں. حضرت جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میرے بیٹے حسن جا اس بندے نو تلاش کر کے لے آنا. حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہ نکلے نے. اندنے میں چل دیاں اس بندے نو ایک جگہ تے پا لیا. میں انو جا کے کیا میرے ابا جان نبی پاک دے چاچے دا پتر حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ تینو بلا رہے نے. آ کے میرے باپ دی گل سن. یہ نوجوان آ گیا منازل بن لاحق ایک بندے دا نام ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ اینو پوچھ دینے نوجوانہ کیڑا گناہ کر لیا ہے جڑیاں اللہ دے کولوں رو رو کے معافیاں منگنا ہے. اللہ پتہ نہیں میرا تو گناہ معاف کرے گا یا نہیں کرائے گا. حضرت علی رضی اللہ تعالی عنہ نو اگو آندا ہے نبی دے چاچے دے بیٹیا میں بڑا ہی وڈا گناہ کر لیا ہے. میرا باپ ایک نیک شخص سی. میرا باپ ایک نیک انسان سی تے میری بہنی گندے لوگاں دے نال ہو گئی. میری یاری دوستی گندے یاراں بیلیاں دے نال لگ گئی تے میرے باپ نے مینوں بڑا سمجھانا کہ پتر پیڑیاں دی بہنی نہ بیاہ کر. ماڑیاں دی بہنی بندے نو برباد کر دیندی ہے. گندی یاری بندے نو تباہ کر دیندی ہے. اللہ سانو اپنی یاری دوستی نیک لوگاں دے نال لان دی توفیق عطا فرمائے. منازل بن لاحق آندا ہے میرے باپ نے مینوں روزانہ سمجھانا لیکن میں کوئی باپ دی گل نہ مننی کہ ابا جی وڈیرے ہو گئے نے ایویں گلاں کردے رہندے نے شاید میرے باپ نو میرے یار بیلی چنگے نہیں لگدے. آندا ایک دن ادھی رات دا وقت میں اپنے یاراں بیلیاں دے نال بیٹھا ہاں شراب پیتی ہوئی ہے. ادھی رات دا وقت میں مجلس تو فارغ ہویا اپنے گھر جدوں دروازے تے آیا دروازہ کھٹکھٹایا میرا باپ دروازے تے آیا دروازہ کھولیا. میں آندا میرے منہ جو شراب دی بدبو آ رہی ہے. باپ نے بدبو محسوس کیتی ہے. ابا جی آندے نے پتر منازل یار میں تینوں کنی واری کہیا ہے بھڑے یاراں دے نال نہ پھریا کر. بھڑے یاراں دے نال اینا وقت نہ گزاریا کر.
पुत्र हुण शराब पी के आए हैं, भैड़ियां दी बहनी जो उठ के आए हैं। आंदा मैं शराब पीती सी, मैं जवान सा, बाप वडेरा सी, मैनू गुस्सा चढ़िया। आए दिन अब्बा जी मेरे यारां बेलियां नू बुरा कहिंदे ने, भैड़ा कहिंदे ने। मनासल आंदा मैं अपने बुढ़े बाप नू पकड़ लिया, रज रज के मारी जाना वा। हुण बुढ़ा बंदा जवान बंदे दा किवें मुकाबला कर सकदा है? मनासल दा बाप अपने बाजू नीचे करके खड़ा है, अपने पुत्र दे सामने हाथ नहीं चुक रहा। आंदा पुत्र मनासल अज मार ले जिन्ना मैनू मारना चाहना है, रज रज के अपनियां रीझां ला ले, इस तो बाद तू मैनू कदी नहीं मार सकेगा। मैं तेरे वास्ते बददुआ करनी है, अल्लाह दे घर बैतुल्ला दे अंदर जाके मुल्तजिम दे नाल चिमट के बददुआ करनी है। कहन लगा मेरे कोलों जिन्ना बाप नू मारिया गया मैं मारिया, मेरे बाप ने सवारी लई है, बैतुल्ला दे अंदर आ गया ते बाप मुल्तजिम दे नाल चिमट के दुआ करदा है, अरशां वाले रब्बा पुत्र मनाजल इस वास्ते दिता सी, अज मेरे ही गले पै गया है, अज मेरे अगों उठ के खड़ा हो गया है। आसमान दिया खालिका मैनू ओनी देर सुकून नहीं होएगा जदों तक मेरे बेटे दा सज्जा पासा मफलूज ना हो जाए। इधर बाप ने बददुआ कीती है, इधर मनाजल आंदा है मेरा सज्जा पासा मफलूज हो जांदा है। लोगां दे अंदर मेरा तारफ बड़ा गंदा हो जांदा है, लोग कहिंदे ने ए ओही मनाजल है जिदे बाप दी इनू बददुआ लै गई है। लोग मैनू बड़े गलत गलत अल्फाज दे नाल याद करदे ने, मैं बड़ा ही परेशान हो जाना। अब्बा जी घर आए ने, मैं बड़ियां बाप दियां मिन्नतां कीतियां, अब्बा जी मनदे नहीं। बिल आखिर बाप है, बाप दे दिल दी अंदर ते नरमी हुंदी है ना। एक दिन मेरे अब्बा जी राजी हो जांदे ने ते अब्बा जी कहंदे ने पुत्र मनाजल मैं तेनू माफ कर देंगा, पर करांगा ओथे जाके दुआ करांगा जिथे मैं तेरे वास्ते बददुआ कीती सी। मनाजल आंदा मैनू चाह चढ़ जांदे ने, मैं एक सवारी बाप वास्ते लेना वा, एक सवारी ते आप सवार हो जाना वा। चंद और अफराद तैयार हुंदे ने, उमरे दी गरज नाल आना चाहते ने। मैं अपने बाप नू नाल लैके मक्के दा सफर शुरू कर लेना वा। रस्ते दे अंदर चलदियां रात दा सन्नाटा छाया, एक दरखत दे नीचे होंदी जदों साडियां सवारियां गुजरियां ने, मेरे बाप दी सवारी जदों इस दरखत दे नीचे आई है, दरखत तो एक बड़ा परिंदा उड़िया, डर के उड़िया, और परिंदे दे उड़न दी जदों आवाज पैदा हुई मेरे बाप दी सवारी डर जांदी है और डर के इस तरह एक पहाड़ी ते चढ़ जांदी है। बुढ़ा बाप है, सवारी काबू नहीं आ रही। खैर मेरा बाप सवारी तो गिरदा है, पहाड़ी ते गिरे है, नीचे गिरदा आ रहा है। बाप नू चोटां लग जांदियां ने, अब्बू जी नू गहरे जख्म आए ने, उन्हां जख्मां दी वजह तो मेरा बाप अल्लाह नू प्यारा हो गया। असी अपने बाप नू ओथे दफन कर दिता है। आप मैं बैतुल्ला दे अंदर आ गया, नबी दे चाचे दे बेटिया, हुण मैं रो रो के दुआ करना, पता नहीं अल्लाह ने मेरा गुनाह माफ करना है या नहीं करना। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु आंदे ने ए मनाजल खुश हो जा, मैं नबी दे चाचे दा बेटा अली तेरे वास्ते दुआ करना वा। क्यों? अगर अल्लाह ने अगर तेरे बाप ने तेनू माफ ना कीता हुंदा और तेरे नाल बैतुल्ला दे अंदर आके दुआ करन दा वादा ना कीता हुंदा ते मैं तेरे वास्ते कदी भी दुआ नहीं सी करनी। हुण मैं तेरे वास्ते दुआ करन वास्ते इस वास्ते तैयार होया वा कि तेरे बाप ने तेनू माफ कर दिता सी, तेरे नाल आके बैतुल्ला अल्लाह दे कोलों माफी मंगन दा वादा कर लिया सी। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु ने दुआ करनी शुरू कर दी है। मेरे अली दी दुआ पूरी नहीं हुई, अल्लाह ने मनाजल दा जेड़ा सज्जा पासा मफलूज होया सी ओनू तंदुरुस्ती अता फरमा दी है। बचिया जे मापियां दियां बददुआवां तो वीरियो बचिया जे, इन्हां दियां दुआवां ही लिया जे। अल्लाह दी कसम इन्हां दियां दुआवां तार देंदियां ने, इन्हां दियां खिदमतां दे नाल बड़ियां बड़ियां परेशानियां हल हो जांदियां ने। ओ तीन बंदे बनी इसराइल दे गार च फस गए सी, उन्हां चों एक ओ भी सी दुआ करन वाला जिन्हें अपने नेक अमल नू याद कीता है। अल्लाह मैं अपने वालिदैन नू अद्धी रात वापस आया बकरियां चरा के, पहले दुध अपने मापियां नू पिलाया, फिर बीवी बच्चियां नू पिलाया। अल्लाह मैं अपने मां बाप दा हक पहले अदा कीता। अगर ये नेकी तेनू पसंद है ते नजात दे दे। मेरे पैगंबर फरमांदे ने तीसरे नंबर ते इन्हें दुआ कीती सी, एदी दुआ इधरों अजे पूरी हुई है, अल्लाह ने गार दे मुंह अगों पत्थर सैड ते कर दिते। अल्लाह परेशानियां जो कढ़ देंदे ने मापियां दी खिदमत दे नाल। अल्लाह मैनू तुहानू अपने मापियां दा फरमा बरदार। आओ
آخری اشعار سناواں تے گل مکاواں. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالیا مشقتاں دے نال او دتا اے پیار نالے کیتی اے سنبھال جاج دی نہ دسی تینوں رہن سہن دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او سوچ جدوں ہاتھ نہیں ہلان جوگا سیں منہ وچ کچھ وی نہیں پان جوگا سیں منگن دا ول تے نہ کھان جوگا سیں. لوڑ تینوں ماں دے سہارے لین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی تینوں پاوے سکے آپ گلے پہندی رہی تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی ساری رات جاگ کے ولاوے لیندی رہی تینوں پاوے سکے آپ گلے پہندی رہی کڑی اونوں ملے نہ سکون لین دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. سن لوگو دیندا اے آواز رب جے ماپے نے ناراض تے ناراض رب جے طلب رکھ ماپیاں طلب رکھ رب دی رضا لین دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی والدین نال جڑے رسے رہن گے سکھ چین انہاں کولوں خسے رہن گے وچ او جہنم دے جسے رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی. پہلے کچھ ہور ہو گئے اٹھ کے تو اج پیراں تے کھلو گئے ہن بھجن سے کھیڈا کھیڈے وڈا ہو گئے. لوڑ تینوں مک گئی سہارے لین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. والدین اگے نظراں جھکایا کر تو اکھاں وچ اکھاں نہ پایا کر تو جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. ماپے نے ناراض تے منا لے دوستا جفیاں پیار دیاں پالے دوستا جنتاں چ کوٹھیاں بنا لے دوستا تھائیں او دوستا ہمیشہ رہن دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. اللہ کی دعا ہے اللہ مینوں تانوں ساریاں نوں اپنے والدین دے فرما بردار برائے جڑے ساڈے پیارے اس دنیا تو چلے گئے نے. میرے محترم حاجی محمد اسلم گل صاحب اس کانفرنس دے بانی اللہ بزرگاں دی قبر اللہ منور فرمائے اللہ درجات جنت دے اندر بلند فرمائے. انہاں دے بیٹے ساڈے محترم حاجی محمد افضل گل صاحب ماشاءاللہ حیات نے اللہ ایمان والی حاجی افضل صاحب نو لمبی عمر عطا فرمائے. اللہ اپنے باپ دی جاری کیتی ہوئی نیکی اللہ انہاں نو مزید جاری رکھن دی توفیق عطا فرمائے. اللہ انہاں دے رزق دے اندر برکت فرمائے. جتنے ساتھی انہاں دے معاون بنے اج دے اس پروگرام دا انتظام اہتمام کیتا ہے اللہ سب واسطے ذریعہ نجات بنائے. وآخر دعوانا ان الحمدللہ.